نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں کوئی بندہ کاروبار تے جاندا ہے تجارت واسطے جاندا ہے جدوں اے بازار دے اندر انٹر ہوندا ہے خواہ اے خریدار ہے تے خواہ اے بیچن والا ہے نبی علیہ السلام فرماندے نے اے بازار دے اندر داخل ہونے دی دعا پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر۔ بازار دے اندر داخل ہویا اے جناب تجارتی منڈی دے اندر داخل ہوندا ہے تے دعا پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اے دعا پڑھ کے بازار دے اندر داخل ہویا اللہ رب العالمین 10 لاکھ اس نو نیکیاں عطا کر دیندے نے 10 لاکھ او دے گناہ معاف ہو جاندے نے اور 10 لاکھ او دے درجے بلند ہو جاندے نے۔ اور ایک حدیث دے اندر نبی علیہ السلام فرماندے نے بن اللہ لہ بیتا فی الجنہ اللہ اس بندے دا جنت دے اندر گھر بھی تعمیر کر دیندے نے۔ بازار دے اندر داخل ہویا اللہ دے بتائے ہوئے طریقے دے مطابق شریعت اسلامیہ دی رہنمائی دے مطابق 10 لاکھ گناہ بھی معاف ہو گئے 10 لاکھ نیکیاں بھی مل گئیاں 10 لاکھ درجے بھی بلند ہو گئے اور اللہ نے جنت دے اندر ادے نام دا گھر بھی بنا دیتا ہے اور بسم اللہ پڑھ کے اے اپنی دکان دا شٹر چکدا ہے۔ میرے محترم بھائیو اللہ رب العالمین اپنی رحمت دے نال ادے کاروبار دے اندر برکتاں فرما دیندے نے۔ آؤ نا میرے ویرو اے دکاندارو تاجرو غور کرے آجے اس گلتے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ صبح ویلے اللہ رب العالمین او دے رزق دے اندر برکت فرما دیندے نے رزق دی تقسیم دا وقت ہے او میرے ویرو تے دوستو صبح نماز فجر دے ٹائم بیدار ہوو نماز ادا کرو قرآن پاک دی تلاوت کرو اور اپنے کم تے اپنی تجارت تے اپنی دکان واسطے نکل جاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے صبح دے ویلے دے اندر برکت دی دعا فرمائی ہے۔